اج کی تماشے بن کھڑے نے اسلام نال. جیڑا بندہ اٹھتا ہے دین دے خلاف گل کردا ہے, جیڑا بندہ دسو ٹرمپ قرآن نو جلوایا, اوباما دے دور وچ قرآن جلیا, انہاں دا پادری قرآن جلایا. اوباما دے دور, بش دے دور وچ 400 قرآن دے نسخے بلگرام بیس ہوتے امریکی فوجیاں جلائے. امریکی فوجیاں قرآن لیٹریناں وچ سٹے. اے لکھیا کتاباں وچ باقاعدہ. جڑے لوگاں نے قرآن تھلے رکھ کے بوٹاں سمیت گوانتا نامو بے کے دے اندر کھڑے ہو جاندے سن. او قیدی اندروں چیخدے سن اوئے ساڈا اللہ دا قرآن ہے. تے امریکی فوجی ہسدے سن, اس سے کیا ہوتا ہے, کچھ نہیں ہوتا. پھر اور کھڑے ہو جاندے سن. قرآن نال انہاں کی کچھ کیتا ہے. چلو جی ٹرمپ نو دشمنی ہوئی, اوباما نو دشمنی ہوئی, مودی نو دشمنی ہوئی, کافراں نو دشمنی ہوئی, ہندوؤں نو ہوئی, سکھاں نو ہوئی. دسو انہاں اپنے نصاب تعلیم وچ سکول دے نصاب وچ قرآن کیوں کڈیا؟ انہاں نو کیڑی دشمنی جناب؟ اے سانو یہ جواب چاہیے. یہ ہن جواب انجے کہ 2018 میں حضور دی امت کھڑی ہو جائے, بدلہ انہاں کول انج لینا ہے. ایک پرچی جڑی نا انہاں کہا جڑا بھی لینا ہے, انہاں کہا پرچی میری قرآن واسطے, پرچی میری رسول اللہ دی عزت واسطے. میں جڑا بھی آوے تو کو پوچھو اور دسو یار علم الدین نو تے انگریزاں پھانسی لایا, او تے کافر ہے. دسو ممتاز قادری نو کنے پھانسی لایا؟ بس ایس موٹا جو جواب. یہ جواب نہ لڑائی کرن دی لوڑ ہے. انہاں کہا میرے اے سوالات ہیں, مسجداں دے سپیکر کنے اتارے, مرزائیاں نو بہن برا کنے کیا جی, قرآن نصاب وچوں کنے کڈیا, حمد اللہ دی کنے کڈی, نعت کنے کڈی, صدیق اکبر دا تذکرہ کنے کڈیا, حضرت عمر دا کنے کڈیا, عثمان غنی دا کنے کڈیا, حیدر کرار دا کنے کڈیا, امام حسین دا کنے کڈیا, حضرت سیدہ دا کنے کڈیا, حضرت عائشہ صدیقہ دا تذکرے تے صلاح الدین ایوبی دے کڈ کے تسی نیلسن منڈیلا ساڈے پتراں نو پڑھائے. ساڈی تاریخ نیلسن منڈیلا تے نہیں سی نا, ساڈی تاریخ تے کربلا سی, ساڈی تاریخ تے جناب بدر سی, تے احد سی, تے حنین سی, تے خندق سی ساڈی تاریخ. تے اپنے بچے نو کی پڑھانا چاہندے؟ تانوں ایک دین دی غیرت دا میں درس دے رہا. وہ غیرت یہ یار میرے پیو دی کوئی پگڑی چھکے تے میں نو ساری زندگی اس بندے دے اوتے نگاہ رہے کہ اے بندہ سی جنے میرے پیو دی پگڑی چھکی سی, بھاویں میری صلح ہو جائے, لیکن جدوں ہی بندہ وہ میرے سامنے آ گیا میری اکھاں شولے آ جان گے کہ یار انہیں میرے پیو دی پگڑی نو ہاتھ پایا. تے ساری دنیا دیاں عزتاں اس خاک اتے قربان جتھے حضور ایک واری پیشاب مبارک فرمایا. ساڈے پیو دیاں کی حیثیتاں. ہاں جی, ہاں جی.